پہلا سائنسدان یہ چاندر پہ پہنچے، بلا کے واپس آئے، مصر کے علاقے کے اندر انہاں دورہ تھا، اتھاں گئے ایک ہوٹل نے کمرہ لیتے راتی ستے بڑے ویلے صبح کے ٹائم آزان آئیے انہیں کرنا ہی چلے آزان آواز پائیے کہ ہر بڑا کے اٹھی بیٹھے ہوٹل آئے گھسے کیا میں زمین پہ ہوں، زمین پہ ہوں، یہ ہوٹل زمین پہ ہے؟ انہاں کہ ہاں یہ ہوٹل بھی زمین پہ ہے، تو بھی زمین پہ ہے، خیر ہے کیا ہے؟ انہوں کہ میرے کرنا ہی یہ جلی آواز ہے یہ سب تو پہلے یہ آواز جن میں چندر تے میں قدم رکھا ہا تے چندر تے پہنچا ہمیں یہ آواز میں کو چندر دن کے سنائی دیتی آئی یا اتھا سنی ہم یا عجیب والے ہوٹل سبحان اللہ۔ فرمایا تسا تھا چندر کو ہنوتے زیر کریں دے میں ہنوتے جھکا کریں دے میں اور آدھے واسا چادر تے پہنچے اللہ فرمائے میں تے 1500 سال پہلے ان چادر کو اپنے محبوب کی انگلی دے اشارے تے نچا چھے سبحان اللہ۔ نہیں سمجھنا دی یہ آدھے واسا مسخر کی دی کھڑے اپنے علم دے ذریعے کہ سارا علم اتنا کمال کو پہنچے کہ اصل چادر کو مسخر کی دے چادر تک پہنچے اللہ فرمائے تمہارے علم دا چرچا اپنی چھاتے ذرا آؤ میرے محبوب کو دیکھو، میرے پیغمبر کو دیکھو، تو سوتے اتنے سنگاریاں نال پوشاں نال چندر تے پہنچے ہو میرا محبوب انگلی دا اشارہ کرے دے آواز نہ سجٹھے صفا پہاڑی چلی ہے یہ ابو جال دے گھر دیکھ لو ہے ادھا چادر کی پاسوں کھڑا ادھا چادر کی پاسوں کھڑا اور تمہارا گھوڑا یہ سائنسدان آدم ہے کہ میں جلے چادر تے قدم رکھے اشہد ان محمد رسول اللہ کی آواز میں کو چادر تے دکھ رہی ہے فرمایا آخری دور کے اندر بہت زیادہ عمریں و اخرجت الارض اثقالها اللہ فرماتے زمین نے اپنے خزانے اگل دے اپنے خزانے باہر کر دے اور میرے دوستوں میرے بزرگوں اجنے دے پہلے وہ ایک تھئی مثالاں سامنے 15 دن پہلے ہی کمپنی آئی ہے اور پہاڑ کنے انہوں نے ایک لہر چاہتی ہے اصل اٹھے لوگ میرے کو روائن کہ جناب یہ تیل تلاش کرے دے مدن نوکری کھنتے جاؤ وہ پہاڑ بلوچستان دے کول چلیے وہاں لہر گھن کے سدھی آئیے انہیں تھلتا علاقہ جمن شاہ کرے ویدیاں گرگرا جا ٹپ کے دریائے چناب تے رکن ون کے آخر انجا کو کھودو بھئی تو دریا چلتا پائے جنہیں انہاں کھودیے تلو گیس دے خزانے تے پٹرول دے خزانے نکلے سامنے کر گیا اتنے پانی چلتا دریا سائنسدان کے سارا تجزیہ ان کھودو اتنی تلے ذخیرہ پائے گیس کا پٹرول وہ ہم دریا کو پاسے سے موڑی کھڑے میں آپ اپنی آنکھی نال دیکھ رہا کہ اتھائی جڑا ہے تیل دے خو تے گیس دے خو نکلے قرآن آکھے گا اخرجت الارض اثقالها کہ زمین اپنے خزانے کیا کرے سی اگل دے سی کاٹ دے سی کیویں ہم روتے بیٹھے ہیں کہ جناب 50 من والی 25 من دے کیویں وال لائیے 40 من والی 18 دے اتے کیویں وال لائیے او بھائی جے لئیو قلعہ 10 من دے دا پیا پاک سیدھی آئی لوگ ایک بیت مبارک دے دے ہیں خیروی ملک صاحبہ مبارک ہوئی پاک داڑے دی کہی تھائیے ایک کلے چو کہ ہنو 50 کلہ خزانہ کٹ کے دیتے 50 من کلے چو لیکن ایسا شکر ادا کیتے نہ شکر تھے ہیں نہیں ادا کیتا نہ شکر تھے ہیں وہ دسے دے میں بھی سکتا ہوں
لیکن سارا ایمان یقین پختہ نہیں بنتا۔ میرے دوستوں، میرے بزرگوں، میں گزارش کر رہا ہوں کہ آخری دور کے اندر علم دا چرچا اللہ نے اپنے پیغمبر کو، اپنے نبی کو بھی، اپنے محبوب کو بھی دو معجزات عطا فرمائے۔ دو معجزات جنہیں میں نے صرف یہ معجزات پڑھے، لیکن دو امتیازی معجزات، انفرادی معجزات۔ حضرت موسیٰ علیہ السلام انہوں کا معجزہ انہوں دے وقت دے مطابق، عیسیٰ علیہ السلام دا معجزہ انہوں دے وقت دے مطابق، آؤ میرے آقا دا معجزہ۔ ہماری دور دے اندر علم دا چرچا اللہ فرمے دے، میں اپنے محبوب کو قرآن معجزے دی صورت عطا فرمایا۔ سبحان اللہ۔ یہ تمام علوم کو گھننا قرآن کا مقابلہ نہیں ہو سکتا۔ اور یہ سائنس جی نا، سائنس پوچھو کہ نہ کولو سائنس کے شے، سائنس کوئی شے بنے دی نہیں، بلکہ مادیاں تو پردے ہٹے دیے، لکیا ہویا چیزاں تو پردے ہٹے دیے، چھپیا ہوا چیزاں تو پردہ ہٹے دیے، آدھے ہیں ایک کمال ہے سائنس کا۔ سائنس کا کمال کیا ہے؟ سائنس کے قوادن کہ کئی شے لکی پئی، کوئی شے لکی پئی ہے، چھپی پئی ہے۔ سائنس نے ایک کرشمہ دکھائے کہ محنت کرنے کو سے یہ خزانہ لکیا پائے، ایک پتھر ہٹاؤ تنو کولا نکل سی، ایک پلاٹینیم نکل سی، ایک سونا نکل سی، یہ جناب تانبا نکل سی، ایک پتل نکل سی، اتھا تیل نکل سی۔ یعنی کہ شے کو ہٹا کے تے چھپی ہوئی شے کو ظاہر کرنا، یہ ہے سائنس۔ لیکن قرآن جڑا ہے انہوں نے وہ علوم نسن کہ جنہاں دی وہاں کو بنیاد کا بھی پتہ کوئی نہ۔ اللہ نے قرآن نے ہر شے کو ظاہر کر کے رکھیے کہ حضور علیہ السلام دا علم کے مقابلے کے اندر سب تو بڑا معجزہ کیا ہے؟ اللہ دا توجہ فرماؤ، اللہ دا قرآن تے دوجا معجزہ میں سے نہیں معراج۔ دوجا معجزہ کیا ہے؟ معراج۔ معراج دے اندر کیا ہوئے؟ توجہ کیا ہوئے؟ یاد ہے اساں اپنے سفیر نال جد کو مسخر کیتے، ہن سیاریاں دو میلے پہ ہیں، ہن مریخ دو میلے پہ ہیں، ہن فلانی شے کو یعنی تسخیر کائنات پہ کرے ہیں۔ اللہ فرمیندے تساں اج پہ کرے دے تے میں 1400 سال پہلے معراج دی رات بنا کے ساری کائنات کو حضور کو نور صلی اللہ علیہ وسلم دے قدماں دے تلے مسخر کر چھوڑے۔ سبحان اللہ، مسخر کر چھوڑے کہ تمہارا کوئی بندہ اگر مریخ سے پہنچتا پائے آدھے بڑا کمال ہے کہ میں اپنے محبوب کو مریخ کیا آسمانہ تے گھن آیا تے سینے تے قدم رکھے، ملائکۃ اللہ حیران، فرشتے حیران، اللہ مولانا فرشتے حیران، اللہ یہ تو سارا جہان ہے، زمین تو تلے تلے، زمین تو تلے تلے، اے آسمان تو تلے تلے، خلا تو تلے، زمین یہ زمین یہ سارا جہان ہے۔ توجہ گل سمجھو، یہ زمین الناس لوگ تھا ایک عالم ناسوت آدن، یہ تمہارا سارا جہان ہے، ان تو خلا ہے، یہ جنات کا جہان ہے، ان تو آسمان ہے، آسمان دورتا فرشتے ان کا کون رانن؟ فرشتے رانن۔ جب میرے آقا پہنچے، توجہ فرمائیں، جب میرے محبوب پہنچے فرشتے حیرانگی نال دیکھ کے آکھن لگے اللہ اتنا کیا اساں دے ہاسے یا روحاں آندیاں ہیں، روحاں آندیاں ہیں
आला इल्लीन दो असा या रूहां को डिठे या असा अपने फरिश्तियां को हम मनसबा को डिठे लेकिन ये क्या देखते पे हैं कि एक फिजिकल बॉडी के अंदर फिजिकल वजूद के अंदर कि जिसमें कामिल लिबास कामिल पापोश कामिल वजूद कामिल की सूरत के अंदर आलम नासूद के अंदर रहने वाला ये आलम मलकूत के किवे आ गए आलम मलकूत के किवे आ गए सारे जहान के उत्ते किवे आ गए अल्लाह ने फरमाया मैं मेराज दी रात बढ़ाइए इस वास्ते कि कायनात को हुजूर दे कदमां दे तले मुसख्खर कर सारी कायनात आजादना दुनिया ग्लोबल है बोल थई खड़ी है उत्ता समझना वाला वही कलाए पता नहीं क्या वो गुस्से देवे सैटेलाइट इंटरनेट पे उठते कैसे खड़ी दई सैटेलाइट भाई सैटेलाइट कैसे सैटेलाइट के जरिए असा पूरी दुनिया को कंट्रोल की बैठे हैं असा दे बैठे हैं हर शय को फरमाया तुझा फोन दे गयो मेरा महबूब फरमाया मैं सारे जहान को अपने महबूब दे कदमों दे तले मुसख्खर कीते अजर पहले आसमान दे फरिश्ते सुचेते बैठे हैं मेरे महबूब दूसरे आसमान पे पहुंच गए दूसरे आसमान वाले बेदे खड़न कि जिब्रील ने तीसरे आसमान का कुंडा खड़काए वो फरिश्ता पूछ दे मनन कौन अना जिब्रील जिब्रील कल्ले कोई तेरे नाल अरे नहीं माई मोहम्मद रसूलुल्लाह मेरे नाल मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम है फरिश्ता दे और सिरा नहीं क्या उन्होंने कोई पैगाम भेजा गए जो इन्हें के आसमान से कोई कदम नहीं रख सकता नहीं समझे इन्हें से कोई कदम नहीं रख सकता ये जहान ही दिया फरमाया हाँ फरमाया ये जहान वाले फख्र करो आज तुम्हारे नबी भी तुम्हारे रसूल भी ये मकाम से कदम रंजा करते मेरे आका दे कदमा दे तले मेराज की रात बना के अल्लाह ने कि आसमान और जमीन को भी मुसख्खर फरमाया और हुनगाल सुनो मैं पहला ही जुमला आख्या है कि अल्लाह ने साकू पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दा उम्मती बना मैं तकरीर पहला जुमला आख्या कि दुआ की करो अल्लाह साकू ये उम्मत रखे और ये उम्मत की वफात दे आमीन एक होनन अफराद एक होनी कौम अफराद फर्द कौम अक़वाम उम्मत मेरे दोस्तों मेरे बुजुर्गों सारे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम की आमद से पहले बनी इसराइल दा बड़ा छोड़ो होगा बड़ा उन्होंने दुनिया के उत्ते हो रहा फख्र करेंगे हम गरूर करेंगे हम असा नबियों की औलाद हैं कई 100 नबी सारियां लड़ियां दे विच हैं हजरत इब्राहिम के दो बेटे हैं हजरत इसहाक के दिया हजरत इस्माइल हजरत इसहाक की औलाद सैकड़ा नबीयन ये सारे आका बनु इस्माइल विचू कल्ले नबी हैं सही आयन साहब अलैहिस्सलाम यहूदियों को ईसाइयों को सारा नबी बड़ा ऊंचा सारा दीन बड़ा ऊंचा इसराइल वाले अदर वाह भी ऊंचे हो इबादत जो करें देवे नमाज जो पढ़ देवे मुंह तो सारे किले तो करे देवे मुंह तो सारे किले तो करे देवे मुंह तो बैतुल मक़दस तो करे देवे दूसरा कितना ऊंचे अल्लाह ने फरमाया मैं मेराज की रात पढ़ेगा बिया इस रात के अंदर आओ देखो दूसरा क्या तुम्हारे नबी भी तुम्हारे रसूल भी वो पैगंबर भी और दूसरा क्या ये तुम्हारा किला भी ये बैतुल मक़दस भी अल्लाह ने फरमाया मैं अपने महबूब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कदमों दे तले मुसख्खर बिया करे ना कि आज दी रात किबला अव्वल भी किबला सानी भी तुम्हें किबला कोई फरमाया 1,26,000 अंबिया क्या बनु इसराइल क्या इसको पहले नबी सारियां को वन यूनिट करके अपने महबूब मोहम्मद मुस्तफा की इक्तदा के अंदर खड़ा करके पिछू खड़ा करके देखो हम किबलिया को अपने महबूब मोहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम के कदमों के तले खड़ा करके दुनिया को मुसख्खर करके दसेरा किया और लोगों तुम्हारा इल्म अपने मकाम से
لیکن میں اپنے نبی کو جڑا قرآن والا علم دیتا ہوں میرا مقابلہ نہیں تھوڑی دنیا جہان اپنے مقام سے جڑا شان میں اپنے محبوب کو دیتے نہیں کہ ساری کائنات آپ نے قدمہ دے دلے مسخر کی تھی کیڑی مار میں راج دی رات کیڑی رات معراج دی رات تے یہ دو موڈز یہ اندر کیا تھا معراج دی رات دے اندر آخری جملہ عرض کرے کہ پہلے قیادت دا تاج قیادت دا تاج سیادت دا تاج بنو اسرائیل دی قوم دے سر دے اوتے آ کہ او وڈیرے ہن او وڈے ہن لیکن اس معراج دی رات دے اندر اللہ نے سیادت دا تاج سرداری دا تاج انہاں نبیوں ساریاں دے سراں تو لہا کے میرے آقا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سر تے رکھ دیتا تے جڑا قیادت والا تاج بنو اسرائیل دے سر تے ہا وہ لہا کے اللہ نے میرے محبوب دو جہاں صلی اللہ علیہ وسلم کی امت دے سر تے رکھ دیتا سبحان اللہ کہ ہن تو اے امت سردار امت ہو سی اے امت انہیں سر تے سرداری دا تاج آئے اللہ کیوں انہوں نے سر تو لہائی تے کیوں انہاں کو کمائی فرمایا وہ لوگ ہیں وہ بنو اسرائیل انہوں نے اپنی کتاب کو چھوڑ دیتا تورات کو تبدیل کر دیتا انجیل کو تبدیل کر دیتا جب انہوں نے میرے احکامات کو تبدیل کیتا میں رب قادر ہوں میں سرداری دا تاج انہوں نے سر تو لہا دیتا قیادت دیتا تاج انہوں نے سر تو لہا کے امت محمدیہ دے سر تے پوا دیتا ہن فرمایا اے لوگوں تساں بھی دیکھو جڑا اللہ اگر انہوں نے سراں تو سرداری دا تاج لگے دے کیڑی گل کہ انہوں اپنی کتاباں کو چھوڑے اساں قرآن کے عمل کی کتنے ہیں چھوڑی حضرت صاحب چھوڑی کرے ہیں کیا وہ خدا اگر اساں یہ کروں تو سارے سر کو تاج کے لگا کے کئی امت پیدا کر سکتے ہیں کر سکتے ہیں مین شے نتیجہ میری تقریر کا کچھ خیال کرو اس اللہ کے قرآن کو تو چھوڑی لینے ہیں تعلیم قرآن کو زور نہیں ہے دنیاوی تعلیم کو زیادہ زور ہے تمہارے سارے پیر و مرشد حضرت علامہ مولانا محمد عمر قریشی سے دامت برکاتہ العالیہ ہمارا تشریف دینا ہے ہم تو ایک علاقے کے اندر